اک گل میں تہاڈے کول پچھنا واں تے اوہ مینوں تساں دسنی اے۔ اک بندہ اے، بادشاہ نے رات دے پہرے تے رکھیا سی نوکر۔ اک دن اوہنوں خواب آ گئی اے، پر بادشاہ کدھرے دعوت کھان جانا اے تے ایکسیڈنٹ راہ چ ہونا اے تے بادشاہ نے نا ختم ہو جانا اے۔ نال ہور وی ترے چار بندے ہونے نیں۔ اوہ وڈے والے اٹھیا، اٹھ کے اوہنے بڑے پیار نال بادشاہ نوں آکھیا، "بادشاہ جی، کدھرے دعوت کھان تساں جانا اے۔" اوہ بادشاہ نوں بڑا غصہ لگا، ہو کے نوکر، تے ایہدا کی مطلب اے میرے کول پچھن دا؟ اوہ اگوں بادشاہ واہوا رنج ہویا، "یار، تیرا کی مطلب پچھن؟" اوہنے آکھیا، "بادشاہ جی، ایہدے چ کوئی گناہ والی گل تے نہیں، میں پچھیا ای اے تہاڈے کول۔" چلو، بادشاہ دا کوئی غصہ ٹلیا۔ اوہنے آکھیا، "آہو یار، میں جانا اے۔ اساں فلانے دن، پرسوں یا پہلے دن۔" کوئی دو ترے موٹیاں ہورناں بندیاں دا ناں لیوس، اک اپنا لیوس۔ آکھن لگا، "بادشاہ جی، میں نہیں تہانوں جان دینا۔" "کی وجہ؟" آکھن لگا، "جی، مینوں سکھنا بڑا بھیڑا آیا تے میں نہیں تہانوں جان دینا۔" چلو، اوہنے ترلا کیتا، منت کیتی، اوہنے بادشاہ نوں نہ جان دتا۔ جے نہ جان دتا، اوہ دوجیاں سنیہا گھلیا، بادشاہ آکھن لگا، "یار، مینوں کوئی کم پے گیا، میں نہیں جا سکدا۔" چلو، اوہ جدھر گئے، اوہ راہ چ اوہے کم ای ہویا، ایکسیڈنٹ ہویا، اوہ فوت ہو گیا۔ چلو، بادشاہ نوں اس گل دی بڑی خوشی ہوئی۔ پر میں وی وچ ہوندا تے میں وی انجے ای مک جانا سی۔ اوہنے نا خوشی دے وچ آ کے اوہنوں بڑا انعام کنام دتا تے اوہنوں نوکریوں لاہ دتا۔ اوہنوں کیوں لاہیا، ایہہ گل دسو۔ ایہدا جواب۔